الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے حضرات. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ وصحابکہ یا نعمت اللہ. عرض کی تی جبریل تلیاں نو چم کے عرض کی تی جبریل تلیاں نو چم کے اٹھو آقا رب دا پیام آ گیا ہے. سواری لئی در تے ہے براق آیا. سواری لئی در تے ہے براق آیا. تے باغاں پھڑن لو غلام آ گیا ہے. جائک ساتھ پہنچے محمد پیارے انتظار چی کھڑے سن نبیوں تھے سارے. تے آدم نے نبیانو فرمان کیتا. تے آدم نے نبیانو فرمان کیتا. صفاں سیدھیاں کر لو امام آ گیا ہے. تے آدم نے نبیانو فرمان کیتا. تے آدم نے نبیانو فرمان کیتا. صفاں سیدھیاں کر لو امام آ گیا ہے. اور فلک اوتے پہنچے جد جگ دے سارے. تے قدماں دے وچ جہاں دے وچ دے ستارے سی فرمان سارے
ملائک نو ہویا سی فرمان سارے ملائک نو ہویا صفاں سیدھیاں کر لو امام آ گیا ہے اور سدرات پہنچی جد اسواری تے جبریل امین اے عرض گزاری میں ایتھوں نہیں اگے جا سکدا آقا میں ایتھوں نہیں اگے جا سکدا آقا کیوں میرا آخری مقام آ گیا ہے اور خدا جانے کیسی ملاقات ہوئی خدا جانے کیسی ملاقات ہوئی یا جانے نبی کی سی گل بات ہوئی بس اینا پتا آسی امت لئی سونا آسی کہنے نے گناہگار نو بس اینا پتا آسی امت لئی سونا شفاعت دا لے کے انعام آ گیا اللہ جل مجدہو دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم گرامی قدر حضرات اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلہ بابا جی تھوڑی جی بیس کٹاوا آواز ٹھپ ٹھپ کر کے بچ دی تھوڑی جی بریک آواز کر دی فرمایا پاک او ذات جنہیں سیر کرائیے اپنے خاص بندے نے کیڑے بندے نے بولیے ذرا کیڑے بندے نے فرمایا پاک او ذات جنہیں سیر کرائی ہے اپنے خاص بندے نے ایک ہندہ ہے عام بندہ تو ایک ہندہ ہے خاص بندہ عام بندے اور خاص بندے بڑا فرق ہے علامہ امام جلال الدین محمد رومی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمانے نے عام بندہ اور خاص بندہ اس دے وچ فرق ہے جناب وہ فرق کی ہے تو علامہ رومی رحمت اللہ علیہ نے فارسی زبان چستا بیان فرمایا کہ عام بندہ تے خاص بندہ وہ دے وچ فرق کی ہے رومی فرمانے نے عام بندہ ہوئے این خورد گردد پلیدی زین جدا فرمانے نے عام بندہ ہوئے کہ جدوں کوئی چیز کھاندہ ہے نا فروٹ کھائے کھانا کھائے کوئی چیز بھی کھائے وہ کھا دی ہوئی چیز جدوں اس بندے وچوں خارج ہوندی ہے نا وہ غلاظت بن کے نکل دی نجاست بن کے نکل دی پلیدی بن کے نکل دی پر آن خورد گردد ہما نور خدا پر جدوں خاص بندہ کوئی چیز کھاندہ ہے نا وہ کھا دی ہوئی چیز جدوں دے وچوں خارج ہوندی ہے تے پلیدی بن کے نہیں نکل دی بلکہ وہ نور بن کے خارج ہوتا ہے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ نے لکھیا فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کہندے نے
کہ جس جگہ تے نبی کریم علیہ السلام بولو براز کرتے سن نا پیشاب پخانا فرماندے نے اسی جاندے سن جا کے دیکھنا کہ اس جگہ تے حضور تے جسم پاک وچوں کیڑی چیز باہر نکلی فرماندے نے جدوں اسی جا کے اوتھے دیکھدے سن سانو بولو براز نظر نہیں سی آوندا پیشاب پخانا سانو نظر نہیں سی آوندا کی نظر آندا سی صحابہ کہندے نے رب دی عزت دی قسم ہے اوتھوں بولو براز نظر نہیں سی آوندا بلکہ اس جگہ تو خوشبوواں دے ہلے آوندے ہوندے سن جتے حضور پیشاب کرتے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ فرمایا پاک وہ ذات جنہیں سیر کرائی ہے اپنے خاص بندے نو تے کرائی کدوں فرمایا لیلہ رات دے تھوڑے جا حصے وچ تھوڑا جا حصہ کتنا سی مسجد حرام تو لے کے مسجد اقصی تو لے کے پہلا دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستواں آسمان پھر سدرۃ المنتہا پھر لا مکانیاں بلندیاں جنت دوزخ دا مشاہدہ کر کے میرے نبی واپس آئے اتنا لمبا سفر تے ٹائم کنا لگا سمجھان واسطے بزرگاں گل کیتی فرماندے نے اتنا لمبا سفر تے ٹائم اتنا لگا کہ جس پانی دے نال میرے نبی نے وضو فرمایا سی وہ پانی نالی وچ چل رہا سی بستر گرم سی کنڈی ہلدی پئی سی ہائے ہائے اتنا لمبا سفر کیتا پانی چل رہا ہے بستر گرم ہے کنڈی ہلدی پئی ہے ایک بندہ میں نے آندا مولوی صاحب اینا لمبا سفر تے تسی ٹائم اینا کچھ دسن ڈے ہو کہ بستر گرم رہا پانی چلدا رہا کنڈی ہلدی رہی اینا لمبا سفر کیویں کر کے حضور اینے تھوڑے جا ٹائم وچ آ گئے میں کہا اے مکان تیرا ہے آندا جی میرا ہے میں کہا کنے مرلے دا ہے آندا 10 مرلے دا میں کہا انہوں بنن لگیا کنا ٹائم لگا ہے آندا جی یہ ڈبل سٹوری ہے تے 2 مستری لائی رکھے نے تے اے 2 مہینے چ کمپلیٹ ہویا مکمل تیار ہویا 2 مہینے چ میں کہا اچھا 2 مہینے چ بنے آندا جی بالکل میں کہا چل بخا ہاں ذرا کیویں دا تیرا مکان اندر داخل ہوئے مکان نو ویکھنا شروع کیتا گیٹ دے اندر داخل ہوئے کہنے لگا جی اے گڈی واسطے گراج بنایا ہے اے نال بیٹھک اے اٹیچ واش روم بنایا ہے اے پیچھے کچن ہے پیچھے کمرہ ہے پھر اے سائڈ تے کمرہ ہے اے سیڑھیاں نے اے اوتے ایک بار فرنٹ تے کمرہ ہے پیچھے پھر ایک کمرہ ہے پیچھے اٹیچ واش روم ہے ادھر نال کچن ہے پھر ادھر کمرہ ہے آؤ ہن اوتے چلیے اوتے جا کے چھت بخایا جی ٹائل شال لگی ہے کہ بارڈر اساں لایا میں کہا ٹھیک واپس آ گئے میں کہا جناب کتنا ٹائم لگا اس مکان نو ویکھن لگیا آندا جی زیادہ تو زیادہ 10 منٹ لگے نے میں کہا اے جگہ کنی ہے آندا 10 مرلے میں کہا بنیا کنی دیر وچ آندا 2 مہینے چ میں کہا جیڑا مکان 2 مہینے چ بنے انہوں ویکھن لگیا ٹائم آندا جی 10 منٹ میں کہا آہا ہوں جس کائنات دی میرا نبی زیارت کر کے آیا ہے جس کائنات نو میرا نبی ویکھ کے آیا ہے آہا ذرا قرآن تو پوچھئے انہوں بنن لگیا کنا کو ٹائم لگیا ہے ہائے جس کائنات نو میرا نبی ویکھ کے آیا ہے اس کائنات نو بنن لگیا ٹائم کنا کو لگیا اللہ دا قرآن ہے میں جناب دے سامنے قرآن پڑھنا تو سی کوئی محبت نہ بول کیا کو درہ سبحان اللہ اللہ کریم نے فرمایا اے جڑے زمین و آسمان نے اللہ فرمایا وَلَقَدْ خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَمَا بَيْنَهُمَا فِي 6 أَيَّامٍ فرماندہ زمین و آسمان دے درمیان جو کچھ بھی اساں بنایا ہے اللہ فرماندہ اساں 6 دناں وچ بنایا ہے تے یا اللہ جدو تو جنت بنائی ہے تے کنا کو ٹائم لگا ہے اللہ فرماندہ اساں آکھیا کون جنت بن گئی اساں آکھیا کون جہنم بن گئی فرمایا جدو اساں زمین نو بنایا تے آسمان اے دے درمیان جو کچھ ہے جدو اساں انہاں نو تخلیق فرمایا 6 دنوں دے اندر اللہ دا قرآن ہے اللہ فرماتا 6 دنوں وچ انہوں تخلیق کیتا گیا میں کیا جنت یا اللہ کنی دیر بنائی فرمایا کون آکھیا ہے جنت بن گئی ہے کون آکھیا ہے جہنم بن گئی 6 دنوں دے اندر زمین و آسمان دے درمیان جو کچھ ہے اللہ نے اس نو تخلیق فرمایا میں کیا مولوی جی جیڑی چیز 2 مہینے وچ بنے انہوں ویکھن لگیا تے 10 منٹ لگ دینے تے انہوں بخایا بھی تو ہیں ویکھیا بھی میں تے میں کیا جیڑی کائنات اللہ نے 6 دنوں وچ بنائی ہے ان دے ویکھن واسطے ٹائم کنا کو لگا ہونا ہے تے جنہوں رب نے کون آنکھ کے بنایا ہے
انہوں ویکھن لگیا ٹائم تے بھی کون تو گھٹ لگا ہوئے گا پھر میں کیا اس مکان نو بخایا تو ہے تے ویکھن لگیا ویکھیا میں انہوں ویکھن لگیا ٹائم 10 منٹ لگے میں کیا ہون اس ساری کائنات نو اے مصطفیٰ نو میں نہیں بخایا بخایا رب العالمین میں کیا ایڈیاں طاقتاں والا ہے اللہ نے اس آیت پہلے جملے وچ فرمایا سبحان اللہ فرمایا پاکیوں ذات یا اللہ کس گل تو پاک ہے اللہ فرمایا مینوں پتہ سی کئیاں آکھنا ہے ایڈا لمحہ سفر یار ایڈی جلدی کیویں کر گیا ہے فرمایا لوگوں دسنا چاہنا وا اے جان دا دعویٰ نبی نہیں کیتا بلکہ لے جان دا دعویٰ میں کر رہی ہوں تے میں اللہ وا دسنا پیا وا لوگوں میں ہر عاجزی تو پاکا فرمایا میں ہر نقص تو پاکا فرمایا میں تے ایڈیاں طاقتاں والا وا ایک آن وچ میں یار نو لے جا بھی سکنا واپس لے آ بھی سکنا فرمایا ایک آن واحد دے اندر مصطفیٰ نو میں لے جا بھی سکنا تے واپس بولیے واپس لے آ بھی سکنا فرمایا پاک و ذات جی نے سیر کرائی خاص بندے نو تے کرائی کدوں فرمایا لیلا ساری رات تے تھوڑے جا حصے ساڑھے علاقے جے ایک بندے نے قوالی کروائی تو میں نے سویرے آکے کہندہ سا راتی قوالی کروائی ہے بڑا مزہ آیا میں کہا اچھا اے جی انہیں ایک شیر پڑھیا تے کمال ہو گئی میں کہا کی شیر پڑھیا آندہ جی وہ شیر پڑھیا تے ساڑھے پیر صاحب وجہ چاہ گئے میں کہا وہ شیر کیڑا سی آندہ جی شیر تو انہوں بعد دسنا پر جدوں اس شاعر نے اس قوال نے کلام پڑھیا نا تے 1.5 گھنٹہ ساں دے کول اوہی شیر سنیا تے اساں 1.5 لاکھ روپیہ سٹیا ہو دے کنا میں کہا ویسے نات خواہ تو سٹ لیں دے ہو قوالا تے نہ سٹ دے ہو دین دی واری آوے تے مولویاں دی واری تھوڑی جی پریشانی ہو جانی ناراض دے نہیں ہو بھی جاؤ تو ٹینشن کوئی نہیں سبحان اللہ تے آکھو درے کوئی میں کہا چاہو شیر تے دس کیڑا ہے آندہ جی اس جدو شیر پڑھے نا تے بڑا مزہ آیا میں کہا شیر دس میں سانو بھی دس چلو 1.5 لاکھ نہ صحیح کو 5,000 دے دے میں دس تو صحیح کی شیر آندہ جی انہیں شیر پڑھیا آندہ عرش پہ بلایا سویرے سویرے عرش پہ بلایا ماں کہا بات صدقے جاواں تیرے سنن والے تو بھی تے سنان والے تو آندہ کیوں میں کہا قرآن دے خلاف بولدا رہا تسی پیسے سٹ دے رہے آندہ کیوں میں کہا اللہ فرماندا سبحان اللہ دی اسرا بعبدہ لیلا پاک و ذات جی نے سیر کرائیے رات دے تھوڑے جا حصے میں کہا اللہ آندہ ایسا سیر رات نو کرائی تے قوال آندہ عرش پہ بلایا سویرے سویرے جاگ دے ہو کہ سو گئے میں کیا قرآن دے خلاف گلاں کردا رہا تسی پیسے سٹ دے رہے میں کدوں سنیو تسی سمجھو گے اللہ فرماندا ہے پاک و ذات جن نے سیر کرائی اپنے خاص بندے نو رات دے تھوڑے جا حصے وچ من المسجد الحرام الى المسجد الاقصى میں مسجد حرام تو سا سیر شروع کرائیے کہ مسجد اقصی واللہ سی لے کے گئے ہیں مسجد اقصی کیڑی ہے اللہ فرماندا ہے اللذی بارکنا حولہ فرمایا مسجد اقصی ہوئے جد آلے دوالے اساں برکتاں رکھیاں نے سے سیر کرائی کیوں فرمایا لنوریہو من آیاتنا فرمایا سیر تاں کرائیے تاکہ اسی اپنے محبوب نو اپنیاں نشانیاں وکھا چھڑیے انہو ہوا السمیع البصیر فرمایا بے شک وہ سننے والا بھی ہے تے دیکھنے والا بھی ہے گرامی قدر حضرات معراج شریف دی رات 27ویں رجب رات 27ویں دی دن 26واں اللہ رب العالمین نے جناب جبریل نے فرمایا جبریل یا اللہ حکم فرمایا جبریل جنت جا یا اللہ کی کراں فرمایا جنت وچوں ایک سونا جا براق لے کے آ میں معراج شریف دا واقعہ شروع کرن تو پہلے اس آیت دی میں تفسیر دے وچ 2 جمعے لا دینے سن لیکن میرے کو ٹائم ہی صرف 2 جمعے دا ہے اس واسطے میں وہ آیت دا صرف ترجمہ تو سنا دیتا ہے وہ دی تفسیر حل نہیں گیا بغیر کسی لمبی چوڑی تاخیر تمہید تے میں واقعہ معراج جڑا نا وہ آج جناب نو سنانا چاہنا تے تمنا ہے 2 جمعہ دے وچ چلو کوئی تھوڑا تھوڑا ذکر کر کے نا سرکار دا جانا بھی بیان کر دیتا جائے تے واپس آنا بھی بیان کر دیتا جائے تے ویسے جی میں تسی سبحان اللہ دے ہو میرا دل کردہ میں آج ایتھے ہی رکھاں ایسے آیت ہی تو آنو آجا ادھر بھی آواز آئے ادھر ہے کوئی سبحان اللہ فرمایا جبریل یا اللہ حکم فرمایا جا جنت
یا اللہ کی کراں؟ فرمایا جنت چو ایک سونا جا براق لے. جبریل جنتی چایا. جنتی جبریل نے چلنا شروع کیتا. ایک براق نو ویکھیا, دوسرے نو ویکھیا, تیسرے نو ویکھیا, چوتھے نو ویکھیا, پنجویں نو, چھویں نو, 100 200 300. کتب تواریخ اور سیر وچ آندا ہے جبریل امین نے جنت وچ چلدیاں 40,000 دے قریب براق ویکھے. کتنے براق بھائی؟ سارے بولو ذرا, کتنے براق؟ جبریل امین نے جنت دے اندر چلدیاں 40,000 دے قریب جدوں براقاں نو ویکھے. جبریل جس براق دے قریب جاندے نے براق ہسدا ہے, اچھلدا ہے, خوش و خرم نظر آندے. جبریل چلدیاں جنت دی ایک سائیڈ تے گئے نے. جا کے جبریل امین نے ویکھ دے کی نے ایک بڑا سونا جا براق ہے, خوبصورت براق ہے, حسین و جمیل براق ہے. ایک نکر دے وچ سر جھکا کے اکھاں وچ آنسو پیا بہاندے. جبریل امین چلدیاں جدوں اس براق دے قریب گئے نے تے جبریل نے جا کے آکھیا اے براق اج دی رات رون والی رات نہیں, اج دی رات خوشیاں منان والی رات ہے. تینوں پتہ نہیں اج دی رات اللہ دا محبوب اللہ دی بارگاہ وچ جا رہے نے. تے جبریل نے فرمایا اے براق تو کادے لئی روندا پیا ہے؟ اے ویکھ جنت دی اندر ہر براق خوش و خرم نظر آ رہے, ہر براق مسکراندا ہے, تو کادے واسطے رو رہے؟ اے براق نے عرض کیتی سید الملائکہ جناب منیا سارے براق ہس دے پینے. اے جناب دے وچ رولی علی گل کوئی نہیں, جناب جڑے ہس دے پینے او بھی مصطفیٰ نو پسند کر دینے. کہ میں روندا پیا واں میں بھی سرکار دا تمنائی ہوں. پر جبریل گل وے منزل اکو ہی ہے, راواں وکھریاں نے. اے جبریل کوئی ہس کے یار منا لیندا ہے, کوئی رو کے یار منا لیندا ہے. اے جبریل کوئی ہس کے یار منا لیندا ہے, کوئی رو کے یار منا لیندا ہے. اے جبریل امین نے فرمایا دس تو روندا کیوں ہے؟ اے براق بول کے کہندا سید الملائکہ اے جناب جبریل میں اج دا نہیں روندا پیا بلکہ اج تو 40,000 سال پہلے دی گل ہے. اللہ نے جدوں مینوں تخلیق فرمایا, اللہ نے جدوں مینوں پیدا کیتا, میں جدوں اپنی اکھاں کھولیاں تے میں ویکھیا بڑے سونے براق پھر دے پینے. تے جدوں میں براقاں نو ویکھیا ہے ہر براق دی پیشانی دی اُتے میں کلمہ طیبہ لکھیا ویکھیا. ایک براق نو میں مخاطب کر کے آکھیا میں کہ اے براق اے تیری پیشانی تے اللہ دے نام دے نال اے محمد کدا نام لکھیا ہویا ہے؟ اس براق نے آکھیا او براق ایک اللہ میرے پیشانی تے نہیں لکھیا, اے جنت دے اندر جتنے براق پھر دے پینے ہر براق دی پیشانی تے لکھیا ہے کہ نالے اے تیری پیشانی تے بھی لکھیا ہے. آندہ میں انہوں آکھیا دس اے تے سمجھ لگی ہے ہر براق دی پیشانی تے لکھیا ہے, سانو دس رب نے کیوں بنایا ہے؟ ساری تخلیق کی سماعت کیتی گئی ہے. کہ اس براق نے آکھیا گلنے وے ایک رات آئے گی اللہ جدوں اپنے حبیب نو اپنی بارگاہ وچ بلائے گا کہ محبوب دی سواری واسطے ایک براق دا انتخاب کیتا جائے گا. اللہ نے سانو ساریاں نو بنایا اس واسطے وے ساڑھے ایک وچ کسے دا انتخاب ہونے. آندہ جبریل جدوں میں ایک گل اس براق لو سنی ہے میریاں چیخاں نکل گئیاں. میں کیا محبوب دی سواری واسطے پتہ نہیں کدا انتخاب ہونا ہے. اے بڑے سونے براق نے. اے جبریل جدوں میں اس براق لو سنیا کہ میریاں اکھاں بچوں آنسو جاری ہو گئے تے میں رو کے آکھیا میں کو جی اے میرا دل پر سونا تے میں کی کنے اس لو اے بھاوا نام سونی کہ نا اگن پلے
नाम वेड़े मेरे ओ वड़दा नहीं ए पई लख वसीले ए पावा इयो फिकर ही रसी ये मेरा मुर्शिद बाहो ये मते रो दिया ना मरे ये जहां आंदा जिबरील अज दा नहीं मैनू तो 40,000 साल हो गए रोंदे कि पता नहीं महबूब की सवारी वास्ते किदा इंतखाब किया जाए। मैं तो मुद्दतां तो इंतजार च बैठा सा रो रहा सा पता नहीं किदी किस्मत जागनी है। जिबरील जदों उस बुराक नाल गल्लां कर रहे हैं ना ते मालक की तरफों हुक्म आया जिबरील इनू ही लै जा जेड़ा मेरे यार दे इश्क विच आंसू बहा रहा है। हाय हाय इनू ही लै जा जेड़ा हबीब दे फिराक विच आंसू बहा रहा है। रोना कबूल हो गया ना है। कोई रोंदा है ते सारी जिंदगी रोंदा ही रहिंदा है पर कोई ऐसा होंदा है जिहदा एक हंजू भी डिगे ना बोलो तो सही यार सुभान अल्लाह। किसी के एक आंसू से हजारों दिल मचलते हैं किसी का उम्र भर रोना यूं ही बेकार जाता है। अल्लाह करीम ने फरमाया जिबरील इनू ही ले जा तेरा मेरे यार दे इश्क विच आंसू बहा रहे। जदों जिबरील अमीन फड़िया है फरमाया चल बुराक। जदों बुराक नू लेके जनाब जिबरील अल्लाह दी बारगाह विच आए ने या अल्लाह मैं बुराक ले आया वा हुण की करा। अल्लाह करीम ने फरमाया जिबरील हुण एक बारी फिर जन्नत विच जा। या अल्लाह जन्नत विच की करा जाके। फरमाया जिबरील जन्नत दी अंदर एक मोतियां ते ज़मुर्रद नाल सजी हुई मैं दस्तार भी रखी है ते ओ दस्तार होवे जेड़ी आदम अलैहिस्सलाम दी तखलीक तो 7,000 साल पहले दी मैं बना के रखी हुई है। ओ दस्तार सेंटर विच पई है ओदे आले दुआले फरिश्ते खलोते ने जेड़ा मेरे यार ते दरूदो सलाम पे पढ़ ले। जा ओ जन्नत विचों सोहनी दस्तार लेके आ। जिबरील जन्नत विच आए जन्नत विचों ओ मोतियां ते ज़मुर्रद नाल सजी हुई दस्तार जिबरील ने लई। या अल्लाह दस्तार ले लई हुण की करा। फरमाया एक बारी जन्नत विच फिर जा। हाय हाय वाह जिबरील तेरी किस्मत नूं भी सलाम आखा महबूब वास्ते बार बार जा रहे ने ते आ रहे हैं जा रहे हैं। या अल्लाह हुण की करा। फरमाया हुण जन्नत ही जा ते जन्नत विचों हौजे कौसर दे पानी दे मटके भर के लिया। ਇਹਦੇ ਨਾਲ महबूब ਨੂੰ गुसल महबूब ਨੂੰ वुजू कराना। याद रखना कौसर दे पानी नाल मेरे नबी ने वुजू कीता है। मेरे नबी दी मेराज नहीं बल्कि कौसर दे पानी दी मेराज है कि मेरे आका ने ਉਹਦੇ ਨਾਲ वुजू फरमाया। आका करीम अलैहिस्सलाम दी खातर जिबरील जन्नत गया कौसर दे पानी दे मटके। या अल्लाह आ गया हुन। फरमाया मीकाईल नु बुला इसराफील नु बुला। या अल्लाह आ गए। फरमाया जिबरील मीकाईल इसराफील। या अल्लाह हुक्म। फरमाया 70,000 फरिश्ते तू अपने नाल ले ले। 70,000 फरिश्ते मीकाईल तू अपने नाल ले ले। 70,000 फरिश्ते इसराफील तू नाल ले ले। ठीक है या अल्लाह जिबरील मीकाईल इसराफील 70,000 फरिश्ते इन्हां दे नाल। फरमाया 80,000 फरिश्ते बुराक दे अगे ला 80,000 बुराक दे पीछे 80,000 बुराक दे सज्जे 80,000 बुराक दे खब्बे ते इन्हां दे हत्थां विच नूर दे दीवे भी फड़ा। या अल्लाह क्यों? फरमाया महबूब अज आना मेरी बारगाह विच ते 4 चफेरे नूर दे दीवे बलदे होण ते नूर वाला नबी सेंटर विच बैठ के मेरी बारगाह विच आए। जिबरील
میکائیل اسرافیل فرشتیاں نو لے کے جدوں آئے نا مکہ شریف وچ تے جس مکان وچ میرے آقا کریم علیہ السلام آرام فرما سن حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دی چچا داد ہمشیرہ مولا علی دی سکی بہن انہاں دے گھر وچ میرے نبی آرام کر دے پے جبریل باہر دروازے دے آ کے نہ سامنے کھڑا ہے یا اللہ تیرا حبیب تے آرام کر دا پیا ہن کنڈی کھڑکاواں ہولی ہولی ایک باری چلو آکھ لو سبحان اللہ یا اللہ کنڈی کھڑکاواں فرمایا نہیں جبریل یا اللہ آواز دے دیاں فرمایا محبوب دی بارگاہ اچھی آوازاں نہیں مارنیاں ایتھے کھلو کے یا اللہ پھر کیویں جگاواں تیرے محبوب نو فرمایا جس کمرے وچ میرا حبیب آرام کر رہے ہیں اتوں چھت نو شک کر چھت پھاڑ تے پھر جا میرے حبیب دے قدماں حدیث شریف وچ آندا جبریل دا ایڈا بڑا وجود ہے کہ سیرو دا آسماناں نہ لگا ہوندا تے پیر زمیناں تے ہوندے تے ایک پر جبریل کھولے نا 600 پر نے ہوندے ایک پر کھولے تے مشرق تو لے کے مغرب تک ساری دنیا ہوندے ایک پر تھلے آ جاندی ہے تے سوچو جے معراج دی راتی جبریل نے سارا چھت بھی لا دیتا ہوئے گا تے کی بن کے حضور دے قدماں وچ پہنچے ہوئے گا چھت چھت کیتا جبریل حضور دے قدماں ہن میری طرف توجہ رکھنا اینج ہاتھ بننے نے حضور دی بارگاہ جبریل کھلوتے یا اللہ تیرا حبیب تے ہجے بھی آرام کر رہا ہے ہن پر دی ہوا دیاں پر میں نہیں جبریل یا اللہ پھر کیویں جگاواں تیرا حبیب تے آرام پہ کر دے یا اللہ ہن کس انداز سے نال جگاواں فرمایا جبریل حبیب میرا تیرے سامنے آرام پہ کر دے ان کر محبوب دے مقدس تلویاں تو مدثر دی چادر نو اٹھا جدوں جبریل نے مدثر دی چادر نو چکیا ہے یا اللہ تیرا حبیب تے ہجے بھی آرام پہ کر دے یا اللہ ہن کی کراں رب کائنات نے فرمایا جبریل ہجے بھی پوچھ دائی پیا ہے کی کراں یا اللہ حکم ہوے کیویں جگاواں اللہ کریم نے فرمایا یا جبریل قبل قدمی قدمی ہے قبل قدمی فرمایا جبریل جلدی کر میرے محبوب دے قدمانو محبت نال بوسا دے دے جبریل میرے حبیب دے قدمانو بوسا دے دے گرامی قدر حضرات اگے اے محبوب ساری رات جاگ دے سن پر جدوں رب دی بارگاہ وچ جان دی واری آئی میرے نبی نے جلدی نال رات نو نماز پڑھی ہے نماز پڑھ کے میرے نبی آرام کر گئے میں عالم تصورات چرد کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اگے تے ساری رات جاگ دے سو پر آج تے اڑیک دی رات سی آج تے صدے دی رات سی آج تے بلاوے دی رات سی آج تے طالب تے مطلوب دے ملن دی رات سی سونیا جدوں اڑیکاں ہون ملن دیاں نیندراں تے آوندیاں ہی کوئی نہیں سونیا اگے ساری رات جاگ دے سو آج سونیا جلدی کیوں سو گئے ہو تے آقا دی بارگاہ وچوں جواب آوندا میرے غلاماں ساری رات جاگن والا ماہی آج چھتی تاں ستا ہے آج محبوب بیکھے گا او دے جگان والا آج کیڑے انداز نال جگا کے لے جانا آج محبوب دیکھے گا او دے جگان والا آج کس انداز دے نال جگا کے لے جانا ہے جبریل قدمانو بوسا دے جبریل امین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مقدس قدمانو جدو دیتا نا بوسا چمیاں جدو حضور دی تلیاں نو جبریل سارا جسم نور دے اکھاں تے ہونٹ دے کفور دے نے نور بھی ٹھنڈا ہوندا تے کفور ہوندا ہی ٹھنڈا ہے پر نور کدی کدی گرم بھی ہو جاندا نور کدی کدی نور گرم بھی ہوندا تے ٹھنڈا بھی ہوندا اے چن کی ہے نور ہے بولو چن کی ہے تے سورج کی ہے رولے والی گل ہے نور ہے چن بھی نور ہے ستارے بھی نور نے تے دسو ہاں والا اج ٹھنڈ پیندی پئی ہے کہ نہیں سورج ہی ہے نا ٹھنڈ پہ رہی ہے ٹھنڈ ہی ہے نا پر نور ٹھنڈا بھی ہوندا تے گرم بھی ہے کفور گرم نہیں ہوندا ٹھنڈا ہی رہندا ہے
جبریل کہندے نے سارا جسم میرا نور دا سی، اکھاں تے ہونٹ کفور دے سن. مینوں نہیں سی حقیقت دی سمجھ آئی ہے کہ اللہ نے اکھاں تے ہونٹ میرے کفوری کیوں بنائے نے. فرماندے نے اے حکمت پتہ لگی معراج دی راتی جدوں محبوب دے قدماں نو بوسا دتا نا تے میرے آقا کریم دے جسم نازنین دے اندر جدوں ٹھنڈک دی لہر دوڑی نا، اللہ اکبر. ہن ذرا میرا اپنا تخیلاتی میرا ایک سلسلہ ہے، میں اودے ایک عرض کرنا چاہتا. جدوں حضور دے قدماں نو جبریل دتا نا بوسا تے میرے نبی نے کروٹ بدلی. اچھا ہن ایتھے ایک منٹ دسو، بندہ لیٹیا ہوئے زمین تے، باپ لیٹیا ہوئے تے پتر باپ دے پیر نو چمنا چاہے تے کیویں چومے گا؟ دو ہی طریقے نے چومن دے. باپ لیٹے ہے، اس لیٹے ہوئے باپ دے قدماں نو چومن دے دو طریقے نے. ایک طریقہ دے ہوئے کہ باپ دا پیر پھڑ کے تے اوتے کرے گا، چک کے تے چوم لے گا. تے دوسرا طریقہ کی ہے، گوڈے زمین تے مارے گا منہ دے، ہاتھ رکھے گا نکل کے تھلے تے نیویں ہو کے چومے گا. ہن ذرا اندازہ کر ہاں معراج دی راتی جبریل کیویں چومیا ہوئے گا. ہائے ہائے. جدوں جناب جبریل امین نے مصطفیٰ کریم دے قدماں نو جدوں بوسا دیتا ہے میری سرکار دے جسم نازنین جدوں ٹھنڈک دی لہر دوڑی ہے میرے آقا نے کروٹ بدلی، سیڈ بدلی. پنجابی وچ کہندے نے پاسا پرتیا. جبریل نے پھر بوسا دیتا، میرے نبی نے پھر کروٹ بدلی. میں عالم تصورات وچ کیا اے سید الملائکہ جبریل بڑا بار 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 قدم مصطفیٰ نو چمنا پیا ہے. جبریل دس کوئی لطف بھی آئے، کوئی مزہ بھی آیا، کوئی چس بھی آئی یا کہ نہیں؟ جبریل بول کے آندا سرکار دے غلامہ پوچھن دے مزہ بھی آئی کہ نہیں؟ سن اے مصطفیٰ دے غلامہ میں جنت پھری ہے، جنت دیاں گلیاں پھریاں نے، جنت دیاں گلیاں بھی ویکھیاں نے، پر جبریل گل اے مصطفیٰ دے غلامہ سن گل وے نہ جنت نہ جنت کی گلیوں میں دیکھا، نہ جنت نہ جنت کی گلیوں میں دیکھا، ارے مزہ جو محمد کی تلیوں میں دیکھا. مل کے آنکھوں مزہ جو محمد. بدینو سوٹ ہوئے ذرا ایک باری ہاتھ چکے ذرا آنکھوں مزہ جو محمد کی تلیوں. مل کے 5 باری پڑھو اس شعر نو. مزہ جو محمد کی تلیوں میں دیکھا، مزہ جو محمد. نہیں پڑھیا ہی نہیں مل کے بولو مزہ جو محمد کی تلیوں میں دیکھا، ارے مزہ جو محمد. جناب جبریل امین نے جدو مصطفیٰ دے مبارک تلویاں نو چومیا میری سرکار نے چشمان مبارک کھولیاں. فرمایا جبریل لبیک یا رسول اللہ. فرمایا جبریل ایک ہی کر رہے ہیں. جبریل ہاتھ بن کے کہندا سونیا اج دی راتی اپنی مرضی نال نہیں کردا پیا، جو کرنا وا مالک دے حکم نال ہی پیا کرنا. کم یا حبیبی ان اللہ حشتاک الی لقائک یا رسول اللہ. عرض کی تھی اٹھو یا رسول اللہ. سونیا او بوئے جڑے کلیم اللہ واسطے بند کیتے گئے سن، سونیا اج دی راتی اللہ سارے بوئے کھول چھڑے نے. اللہ تہاڈا مشتاق ہے. اٹھو آقا. آقا کریم فرماندے نے میں اٹھیا سجدہ شکر ادا کیتا. میں کہا مالک تیرا شکر ہے اپنے عبد نو اتنا نوازنا ہے. حضور فرماندے نے میں سجدہ شکر ادا کر. میں کہا جبریل چلیے. جبریل ہاتھ بن کے کہندا کیف یا محمد صلی اللہ علیہ وسلم. حضور ذرا ٹھہرو. میں کہا جبریل ہن کی کہنا چاہنا ہے؟ جبریل آندا سونیا اج جانا ہے تساں رب دی بارگاہ وچ.
اج جنت دے سونیا تسی دلہا ہو جنت دے لاڑے بن کے جانا سرکار ایویں نہیں جانا فرمایا کیویں جانا ہے کوثر دے پانی دے جڑے مٹکے لیاندے سن نہ بھر کے اگے کر کے عرض کردا حضور پہلا ایں دے نال وضو فرماؤ تسی اللہ اکبر کبیرہ جبریل حضور ایں دے نال وضو فرماؤ آقا کریم علیہ السلام دے ہتھاں تے جدوں انج جبریل نے بوکے بھر کے نا انج جدوں پائے سرکار دے ہتھاں تے میرے آقا نے جدوں وضو فرمایا تے واللیل دیاں زلفاں چھنڈ کے جدوں میرے نبی نے کیتیاں نا پیچھے ہائے ہائے اے جنی محبت نہ لاکھو ایک سارے سبحان اللہ آقا کریم علیہ السلام نے جدوں اپنی واللیل دیاں زلفاں چھنڈ کے انج پیچھے کیتیاں نا ودھا دے مکھڑے وچوں جدوں نور دیاں لاٹاں نکلیاں نا اعلی حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنا فی الرسول گدائے اولاد بطول مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ آپ فرمانے نے خدائی صبر دیوے ویلا کڈا سونا ہوئے گا جدو جبریل کوثر دے پانی دیاں انج بوکے پر پر کے حضور دیاں واللیل دیاں زلفان تے پاندہ ہوئے گا اللہ حضرت بول کے فرمانے نے خدا ہی دے صبر جان پرنم دکھاؤں کیوں کر تجھے وہ عالم جب ان کو جھرمٹ میں لے کے قدسی جب ان کو جھرمٹ میں لے کے قدسی جنا کا دولہ بنا رہے تھے وہی تو اب تک چمک رہا ہے وہی تو چوبن ٹپک رہا ہے نہانے میں جو گرا تھا پانی نہانے میں جو گرا تھا پانی کٹورے تاروں نے بھر لیے تھے آقا کریم علیہ السلام نے زلفاں چھانا کے جو تو پیچھے کیتیاں سرے مبارک تے اور نورانی دستار جدو میرے آقا نے سرے مبارک تے رکھی نا تیاری کر کے بان ٹھان کے میرا نبی صلی اللہ علیہ وسلم آپ نے انج بے کے فرمایا جبریل چلیے جبریل چلیے ہون جبریل جدو سرکار دا رخ منور ویکھیا نا واللیل دیاں زلفاں مازاغ دا کجلا ہائے ہائے جد اللہ دے سونے تے پیارے ہاتھ واللیل دیاں زلفاں جدو علم نشرہ دا سینہ ویکھیا تے جدو مصطفیٰ کریم دے چہرے وچ نور دیاں جدو لاٹاں نکل دیاں ویکھیاں نا میرے آقا نے فرمایا جبریل چلیے تے جبریل انج کر کے ہاتھ جوڑے کف یا محمد صلی اللہ علیہ وسلم حضور ذرا ٹھہرو میرے نبی نے انج ویکھ کے فرمایا جبریل آج تو آیا بھی نویں انداز نہ لیں تے گلاں بھی نویاں نویاں کرنا ہے کدی آنا چلو کدی کہنا ٹھہرو ہن کی ہے جے تہاڈا ذوق ہوئے تو تھوڑا جا کئی بندے دا ذوق نہیں بندا پیا چلو اللہ کرے بن جائے انہاں دا بھی فرمایا جبریل ہن کی کہنا چاہنا ہے میرا وجدان کہنا جبریل یقیناً حضور دا رخ منور ویکھ کے جبریل آندے نے سونیا آقا سونے تے تسی اگے ہی بڑے ہو پر سونیا اج تھوڑے حسن دی جھال نہیں چھلی جاندی جبریل آندے نے سونیا ٹھہرو ٹھہرو ذرا یا محمد ٹھہرو ٹھہرو ذرا یا محمد میں نے جی بھر کے دیکھا نہیں ہے ٹھہرو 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 ذرا یا محمد ٹھہرو ٹھہرو ذرا یا محمد میں نے جی بھر کے دیکھا نہیں ہے جبریل نے سونیا میں نے دیکھے ہیں سارے نبی بھی میں نے دیکھے ہیں سارے نبی بھی تم سا کوئی بھی دیکھا نہیں ہے میں نے دیکھے ہیں
سارے نبی بھی تم سا کوئی بھی دیکھا نہیں. میری سرکار نے فرمایا جبریل چلیے ہوں. جبریل کہندے نے حضور ذرا ٹھہرو. فرمایا ہن کی کرنا ہی؟ عرض کردہ سونیا آج جانا تسا رب دی بارگاہ تے اج دا سفر سرکار پیدل نہیں کرنا. میرے کریم نبی علیہ السلام نے فرمایا جبریل پھر کیویں کرنا اج دا سفر؟ جناب جبریل عرض کردے نے سونیا پیدل نہیں اج دا سفر اس براق تے بیٹھ کے کرنا ہے. حضور اے براق ہے. نبی کریم علیہ السلام فرماندے نے سفید رنگ دا جانور سی براق, گدے نالوں تھوڑا جا وڈا تے خچر نالوں تھوڑا جا چھوٹا. آقا کریم علیہ السلام فرماندے نے جدو براق پھڑ کے اگے کیتا نا, میرے نبی نے انج جدو اپنا قدم مبارک اٹھا کے براق وال کیتا نا, ایک قدم انج اٹھایا انج براق وال کیتا تے میرے نبی نے پھر اپنا قدم تھلے رکھ دیتا. جناب جبریل عرض کردے نے حضور کو میرے کو غلطی ہو گئی. آپ نے فرمایا نہیں حضور براق کو کوئی خطا ہوئی؟ آپ نے فرمایا نہیں. حضور تسی قدم اٹھایا تے پھر تھلے رکھے دی وجہ کی ہے؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جبریل نہ کوئی تو غلطی کی تھی ہے نہ کوئی براق نے غلطی کی تھی ہے. سرکار پھر قدم اٹھایا ہے پھر تھلے رکھن لی کی وجہ. میری سرکار نے فرمایا جبریل بجائے ہوئے آج میری سواری واسطے اے براق سامنے آ گیا ہے. جبریل اس ٹائم مینوں میری گناہگار امت دا خیال آیا ہے, مینوں میری گناہگار امت دا خیال آیا ہے. حضور کیڑا تھانوں خیال آیا ہے؟ میرے کریم نبی نے فرمایا میرے غلام جبریل اج امت دا خیال ہی آیا ہے کہ میں تے رب دی بارگاہ وچ جا رہا ہوں کہ میری خاطر تے براق آیا ہے کہ جدوں قیامت دا دن ہوئے گا سورج سوا نیزے تے رہ کے اگ برسا رہا ہوئے گا, زمین تانبے دی طرح تپدی ہوئے گی کہ اس ٹائم میرا امتی قبر وچوں نکل کے اس گرم میدان وچوں لنگ دی ہویا پل صراط نو کیویں کراس کرے گا؟ جدوں میرے نبی نے ایک جملہ بولیا ہے سنو مصطفیٰ دے غلامو اللہ دا شکر ادا کریا کرو. اللہ کریم نے سانو اس نبی دی امت وچ پیدا فرمایا ہے جس نبی نے سانو کسے مقام تے بھی فراموش نہیں کیتا, ہر مقام تے میرے نبی نے سانو یاد رکھے. جبریل کہندے نے سونیا اس گل دی پریشانی تسی دل وچوں کڈ دیو. فرمایا جبریل او کیوں؟ عرض کیتی سونیا جدوں قیامت دا دن ہوئے گا سورج سوا نیزے تے رہ کے اگ برسا رہا ہوئے گا, زمین تانبے دی طرح تپدی ہوئے گی. سونیا تو ہٹا امتی قبر وچوں بعد وچ نکلے گا براق دی سواری لئی قبر تے پہلے تیار کھلوتا ہوئے. یا محمد یا محمد. عرض کی تھی سونے اس گل دی پریشانی دل وچوں کڈ دیو. میں نہیں کہندا اللہ دا قرآن ہے. اللہ کریم ارشاد فرماتا یوم نحشر المتقین الی الرحمن وفدا. فرمایا قیامت دا دن ہوئے گا, فرمایا پرہیزگاراں نو اے براق پیش کیتے جان گے, اے براقاں تے بہ کے سواریاں تے بہ کے رب دی بارگاہ وچ پیشی ہوئے گی. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے دوسری روایت ہے جبریل کہندے نے سونیا قیامت دا دن ہوئے گا تو ہاڈا ادنا درجے دا امتی مومن جدوں پل صراط تے قدم رکھے گا تھلے جہنم دی اگ دے شولے بھڑک دے ہونگے. جدوں تہاڈا امتی پل صراط تے قدم رکھے گا تہاڈا امتی جدوں پل صراط تے قدم رکھے گا تھلے جہنم دی اگ دے شولے اے بھڑک دے ہونگے. اے در جدوں تہاڈا امتی پل صراط تے قدم رکھے گا تے جہنم دی اگ دے
شولیاں وچوں آواز آئے گی او نبی پاک دیا غلاما او چھیتی چھیتی لنگ جا چھیتی چھیتی لنگ جا تیرے تے نور ایمان نال میرے شولے ہی بجھ دے جا رہے غلاما چھیتی چھیتی لنگ جا تیرے تے نور ایمان نال میرے شولے ہی بجھ دے جا رہے ہیں تے تیسری گل حضور ہے قیامت دا دن ہوئے گا اے جبریل تہاڈا غلام تہاڈے کول کھلوتا ہے رب کولوں اجازت تسی لے دیا جے پل صراط تے سرکار میں اپنا پر وچھاواں گا تے تہاڈی امت سونیا نعرے مار دی لنگ جائے گی ہائے ہائے تہاڈی امت کی کرے گی آ جڑے ہن بھی مار لگے کئی ڈر دے ہو اے اپنی عادت بنا لو عادت قیامت دا دن ہوئے گا جبریل دا پار ہوئے گا پل صراط تے جبریل دا پار ہوئے گا آقا فرماندے نے ادھر میں پل صراط دے قریب سر رکھیا ہوئے گا سجدے رب سلم امتی رب سلم امتی اللہ حضرت بول کے فرماندے نے رضا پل سے اب وجد کرتے گزریے جیڑا بندہ شروع تو لے کے ان تک چپ بیٹھا رہا ہو ایک باری سبحان اللہ کھلائے فرماندے نے رضا پل سے اب وجد کرتے گزریے رضا پل سے اب وجد کرتے گزریے کیوں کہ ہے رب سلم صدائے محمد کہ ہے رب سلم صدائے محمد کہ ہے رب سلم صدائے محمد جدو میرے کریم نبی دی بارگاہ براق پیش کیتا گیا میرے آقا نے جدو براق تے انج قدم اگے بدایا ہے ادھر میرے آقا نے براق وال قدم کیتا اے براق اپنی جگہ تے تھوڑا جیا وجد چایا ہے تھوڑی جی شوخی کیتی ہے براق تھوڑا جیا ہلیا ہے جدو براق ہلیا ہے جبریل نے باغ تو پھڑ کے کھچیا ہے کھچ کے جبریل فرما دینے او براق او اوتھے رو دیاں سانی سلیندہ ایتھے تینوں شوخیاں چڑیاں نے اب براق بول کے آندہ جبریل گل شوخیاں والی نہیں او میں نو تے اپنا آپ بیخ کے اپنے تے ناز پہ ہوندہ ہے کتھے میں کتھے رب داوین میں اپنا آپ ویکھنا وا اے رب دے حبیب والوں وینا وا تے مینوں تے ناز پہ اوندا ہے میں تے ویکھیا وا کتھے میں کتھے رب دا حبیب کتھے میں کتھے رب دا حبیب بس مینوں تے اپنے تے ناز پہ اوندا ہے میرے نبی نے جدوں براق تے سواری فرمائی ہے آقا کریم فرماندے نے فرمایا جدوں میں براق تے بیٹھا فرمایا براق نے پرواز کی تھی آقا براق کتنی رفتار دے نال چلیا حضور فرماندے نے جتھے براق دا جتھے جا کے براق دی نظر پیندی سی پہلا قدم ہودا جا کے اوتھے پیندا سی حضور فرماندے نے براق پرواز کردا جا رہے فرماندے نے پرواز کردیاں آقا فرماندے نے اچانک ایک ایسی جگہ تے آئے جتھے چار پھیرے کھجوراں دے جھونڈی جھونڈ نے جبریل عرض کردے نے حضور اس مقام تے بھی اترو حضور نے فرمایا کیوں عرض کیتی سونے ایتھے بھی 2 نفل پڑھو ہن سننا سنیو میرا نبی کیڑیاں جگہ تو تشریف لے کے گئے نے حضور فرماندے نے میں کیا جبریل اے جگہ کیڑی ہے جبریل عرض کردے نے سونیا جس جگہ تے تھوڑا براق رکے سونیا اے جگہ ہوے جتھے تسی ہجرت کر کے آنا ہے سونیا اے مدینہ طیبہ ہے ایتھے بھی 2 نفل ادا فرما چھڑو حضور مدینہ طیبہ ہے 2 نفل ادا فرماؤ آقا کریم علیہ السلام آپ ارشاد فرماندے نے میں اتریا 2 نفل ادا کیتے حضور پھر آقا کریم علیہ السلام فرماندے نے پھر پرواز براق نے کرنی شروع کی تھی ہے ہر میں ایک مقام تے جا کے جبریل نے اس کی تھی سونے ایتھے بھی اترو
ایتھے بھی دو نفل ادا فرماؤ. آقا فرماندے نے میں کیا جبریل اے کیڑی جگہ ہے؟ جبریل عرض کردے نے سونیا اے جگہ اوے جتھے جناب عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی سی. حضور اے بیت اللحم ہے، بیت اللحم یروشلم دا علاقہ ہے. حضور ایتھے بھی اترو کہ دو نفل پڑھو. حضور فرماندے نے میں اتھے اتریا دو نفل پڑھے. آقا کریم علیہ السلام فرماندے نے پھر براق پرواز کردہ جا رہے. فرماندے نے پرواز کر دیا ایک پہاڑی تو سی گزرے. جبریل نے عرض کی تھی سونے ایتھے بھی اتر کے دو نفل پڑھو. آقا فرماندے نے میں کیا جبریل اے جگہ کیڑی ہے؟ جبریل عرض کر دینے سونے اے او پہاڑی ہے جنہوں کوہ تور آکھیا جاندہ ہے. اس پہاڑی تے موسیٰ علیہ السلام اللہ نال گلاں کر دے رہنے. اے او بوٹے جس بوٹے وچوں آواز آیاں دیاں سن تے موسیٰ علیہ السلام نے سنیا سی. بوٹے وچوں آواز آندی ہے یا موسیٰ انی انا اللہ رب العالمین. حضور یہ کوہ تور ہے. حضور ایتھے بھی ٹھہر کے تسی دو نفل ادا فرماؤ. آقا کریم علیہ السلام فرماندے نے میں کوہ تور تے اتریا اتھے بھی دو نفل پڑھے. آقا پھر حضور فرماندے نے صحیح مسلم شریف دی حدیث مبارکہ حضور فرماندے نے براق پرواز کردہ رہا. پرواز کر دیا نا. آقا فرماندے نے ایک سرخ رنگ دا ایک ٹیلا او دے کولو میرا گزر ہویا. حضور اتھے کی سی؟ مسلم شریف دی حدیث ہے. کادی بولو کادی؟ صحیح مسلم شریف بخاری تو بعد مسلم. آقا فرماندے نے سرخ رنگ دا ایک ٹیلا جدو اتھو میرا گزر ہویا نا. آقا سرخ رنگ دے ٹیلے تے کی سی؟ میرے نبی نے فرمایا اس سرخ رنگ دے ٹیلے تے اللہ دے نبی سیدنا موسیٰ علیہ السلام دی قبر سی. کی سی؟ بولیے ذرا کی سی؟ سارے بولو کی سی؟ حضور فرمانے نے جدو موسیٰ علیہ السلام دی قبر کلو میں گزریا ماں فرمایا وَإِذَا مَرَرْتُ بِقَبْرِ مُوسَىٰ هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ. فرمایا جدو موسیٰ علیہ السلام دی قبر کلو میں گزریا میں ویکھیا موسیٰ علیہ السلام قبر وچ کھڑیاں ہو کے صلاۃ پڑھ رہے سن. کی پڑھ رہے سن؟ علماء نے صلی یصلی دے دو معنی لکھے. فرماندے نے ایک صلی یصلی دا معنی ہے نماز پڑھنا, ایک صلی یصلی دا معنی ہے درود پڑھنا. فرماندے نے کہ اگر ایدہ معنی اے لیا جائے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ موسیٰ علیہ السلام قبر نماز پڑھ رہے سن تو پھر سرکار نے چاہیے دا سی آپ فرماندے کہ میں ویکھیا موسیٰ علیہ السلام اپنی قبر دے وچ بہ کے نماز پڑھ رہے ہیں. یا حضور فرماندے میں دیکھیا موسیٰ علیہ السلام سجدے وچ پے سن. یا حضور فرماندے میں ویکھیا موسیٰ علیہ السلام اتحیات بہ کے نماز پڑھ رہے سن. نہیں, فرمایا ہوا قائم یصلی فی قبرہی. موسیٰ علیہ السلام اپنی قبر کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے سن. فرماندے نے صلی یصلی دا ایک معنی ہے نماز پڑھنا, ایک معنی ہے درود پڑھنا. اگر اے معنی لئیے تو پھر انج کہہ لو جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم موسیٰ علیہ السلام دی قبر دے کولو گزرے نا تے کلیم اللہ علیہ السلام ویکھیا بھئی حبیب اللہ آگئے تے کلیم اللہ علیہ السلام نے قبر اچھ اٹھ کے مصطفیٰ دی ذات درود و سلام پڑھنا شروع کر دیتا. ایک بندہ میں نو کہندہ مولوی صاحب ایک گل تے دسو. میں کہا جی دو پوچھو. آندہ ناراض تے نہیں ہو گے تے میں کہا تو ضرور ناراض ہونا نہیں پوچھنی. آندہ نہیں یہ گل. میں کہا چا پوچھ. آندہ ہے ویکھو نا جدو بندہ مر جائے تے ان غسل اسی دینے ہیں, کفن اسی دینے ہیں, پھر او دا پاسا اسی پرتانے ہیں قبر چ لٹا کے او دا منہ لیندے چڑھ دے جدھر کرنا ہوئے اسی کرنے ہیں. تے جیڑا بندہ مرن تو بعد اپنا پاسا نہیں پرت سکدا مولوی جی وہ ساڑھا پاسا کیویں پرت سکدا ہے؟ کیوں جی؟ میں کہا بھی گل تے تیری ٹھیک ہے جڑا بندہ پاسا نہیں پرت سکدا واقعی ہو تے نہیں پرت سکدا. آندا تے پھر تسی اپنے عقیدے ٹھیک کرو. میں کہا ساڑھا عقیدہ آگے کدو ٹیڑھا ساڑھا آگے بھی سیدھا ہی ہے.
آندا نہیں ویکھو نا جڑا بندہ قبر وچ پاسا پرت نہیں سکدا. میں کہا ٹھیک ہے. میں کہا ہن ایک گل میں بھی پوچھاں. آندا جی پوچھو. میں کہا یہ تو گل ٹھیک ہے جڑا بندہ قبر وچ اپنا پاسا نہیں پرت سکدا. میں کہا تیری گل نال چلو من اتفاق کر لینے ہیں. وہ تو بندہ کسی دا پاسا نہیں پرتا سکدا, کسی دی مدد نہیں کر سکدا. تے جیڑا بندہ قبر وچ اپنا پاسا پرتا لوے او دے بارے کی خیال ہے؟ آندا جی او کیویں؟ میں کہا صحیح مسلم شریف دی حدیث حضور فرماندے نے معراج دی رات کلیم اللہ دی قبر کولوں گزریا. میں ویکھیا ہوا قائم یصلی فی قبرہ. موسیٰ علیہ السلام کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے سن. میں کہا مینوں دس جدوں موسیٰ علیہ السلام دا وصال ہویا سی آپ دے امتیاں نے موسیٰ علیہ السلام نو قبر دے وچ لٹا کے اتنے پھٹے رکھ کے مٹی پائی سی یا کھڑیاں کر کے؟ میں کہا دس. آندا جی صاف ظاہر ہے جدو وصال ہویا پھر لٹا کے مٹی پائی ہوتے. تے میں کہا کھلو کے میں گیا سا. حضور دا فرمان ہے, فرمایا ہوا قائم یصلی فی قبرہ, قبر وچ کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے. آندا جی اللہ نے کھلا رہا سی. تے میں کہا تیرا بیڑا گرک ہوے اسی کدوں آنے اسی کھلار کے ہونے اسی بھی آنے ساڈے نبی نو اللہ نے قبر شانہ والی زندگی دیتی ہے. آقا کریم علیہ السلام فرماندے نے کلیم اللہ دی قبر کولوں گزریا, دیکھیا کھڑے ہو کے نماز پڑھ رہے سن. حضور پھر کی ہویا؟ آقا کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے میرا براق اڑدا جا رہا سی. ایک جملہ سنیا جا. حضور فرماندے نے میں دیکھیا براق اڑدا جا رہا, چلدیاں نا حضور فرماندے نے میری نظر ایک پتھر تے پئی, بڑا سارا پتھر ہے. اے ہن جملہ توجہ نہ سنیا. حضور فرماندے نے میں دیکھیا ایک بہت بڑا پتھر, اس پتھر دے وچ چھوٹا جا سوراخ ہے, اس سوراخ دے وچوں ایک ٹگا باہر نکلدا ہے. چھوٹا جا سوراخ, او دے وچوں ایک بیل ایک ٹگا باہر نکلدا ہے. حضور سوراخ وچوں, پتھر دے سوراخ وچوں. میرے نبی نے فرمایا او مالک ہے, او پہاڑیاں وچوں ڈاچیاں کڈ سکدا ہے. عرض کی تھی حضور پھر آپ نے فرمایا میں دیکھا ایک نکا جا سوراخ ہے, وہ سوراخ وچوں ایک ٹگا باہر نکلدا ہے. جدو باہر نکلدا ہے نا تے باہر نکل کے پھر کوشش کردا ہے کہ میں سوراخ دے وچ پھر دوبارہ داخل ہو جاؤں. فرمایا وہ بڑی کوشش کردا ہے پر وہ وچوں دے داخل نہیں ہو جاندا, بڑھیا نہیں جاندا. حضور فرماندے نے میں کہا جبریل آ کی ہے بھائی, ایڈے کو سوراخ وچوں ٹگا باہر نکلدا ہے تے پھر دے وچ جاندا ہے, اے کی ہے؟ جبریل عرض کردے نے آقا اے تواڈے امتیاں دے انہاں بندیاں دی مثال وکھائی گئی ہے کہ جڑے تواڈے امتی کچھ منہ دے وچوں پہلے انج دی گل کڈ لیندے نے تے بعد وچ پھر آندے نے اوہو مینوں نہیں سی آکھنی چاہیے. گل پیڑی کڈ لیندے نے تے پھر کی آندے نے تے بعد وچ انگریزاں دا پڑھا ہوے انہاں پتہ کیڈا سوکھا جا لفظ کڈیا سوری کی اگلے دا پویں سر پاڑ جائے بعد نالی آندے نے سوری. حضور فرماندے نے اے انہاں لوگاں دی تمثیل وکھائی گئی ہے جڑے بندے اپنے منہ وچوں پیڑی گل کڈ لیندے نے تے بعد وچ پشیمان ہوندے نے کہ میں اے گل واپس لے جاواں. فرمایا جویں اے ٹگا سوراخ وچ دوبارہ نہیں نہ جا سکدا, جڑی گل منہ وچوں نکل جائے او دوبارہ واپس نہیں جا سکدی. اسے بات فرمایا تین چیزیں سوچ سمجھ کر اٹھاؤ, قدم قلم اور قسم. اور آندے نے پہلے تولو تے پھر بولو, پہلے تولو پھر بولو. آقا کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے اس تو اگے رستے وچ جاندے ہاں کیڑے کیڑے واقعات ہوئے, آخری 1 منٹ دا واقعہ سنا کے بات نو ختم کرنا چاہنا. حضور فرماندے نے میں دیکھیا ایک بندہ ایک کھوہ دے وچ ڈول سٹدا ہے, ڈول سٹ کے نا سٹدا تے ڈول وچوں کڈدا تے جدوں کڈدا تے ڈول خالی نکل آوندا. ڈول وچ سٹدا پانی دے کھوہ وچ لیکن ڈول جدوں باہر نکلدا تے خالی نکلدا. حضور فرماندے نے میں کہا جبریل آ کی گل ہے بھائی, ڈول پانی وچ سٹدا لیکن وچوں ڈول خالی آوندا ہے. جبریل عرض کردے نے سونیا اے تواڈے انہاں امتیاں دی تمثیل وکھائی گئی ہے جڑے لوکاں نو وکھاوے دی عبادت کر کے وکھاندے نے, دکھلاوے دی عبادت. کوئی نیکی بھی کرن تے او بھی وکھان واسطے. جے مسیح تے 5 روپے بھی دتے نا تے آکھنا بھی ساڈا اعلان ہوے بھئی نور دین نے 50 روپے مسیح تے دتے, یاد رکھو دا بھی کوئی فائدہ نہیں ہے.
کوئی کام بھی کرو تے رضا اللہ دی پیش نظر ہونی چاہیے. کوئی بھی اچھا کام کرو تے ایک ہی رضا ہونی چاہیے کہ ساڈا اللہ ساڈے تے بندیاں نو راضی نہیں, اللہ ساڈے تے راضی ہو جاوے, بس اللہ دی رضا پیش نظر ہوئے. اس تو اگے کی ہویا, آقا کریم علیہ السلام مسجد اقصی تک کیویں پہنچے, اقصی تو اگے کی ہویا انشاءاللہ آئندہ جمعہ چرچ کیتا جائے گا. آج انشاءاللہ مغرب دی نماز